دعا خیر مل کے پڑھوں جا۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم، اللہم بلغ واوصل ثواب ھذا الکلام بالذی بعد قبولک ایاہ ہدیۃ وتحفۃ انا الی ارواح جمیعا، ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وبارك وسلم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون، صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ روے، مل کے محبت دنال عقیدت دنال اپنے آقا و مولا دی ذات تے جھوم جھوم کے اچھی آواز نال پڑھو جا۔ اللہم صلی علی محمد وعلی آل و اصحاب سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ ایک دفعہ ولوی اپنے آقا و مولا دی ذات دے اتے ذرا جھوم کے بلند آواز نال درود پڑھو، کیونکہ جڑی جگہ دے اتے بندہ درود پڑھ دے جدن ٹر ویندے کل قیامت علی دین او جگہ بھی بندے دی گواہی دے سی کہ اے بندہ نبی دا غلام بھی ہے، نبی دی ذات دے اتے درود بھی پڑھدا ہے۔ ذرا جھوم کے اونچی آواز نال پڑھو چا اللہم صلی علی محمد وعلی آل و اصحاب۔ جکو رب سائیں عرش دے کول سڈائے ان کو مدنی سائیں لجپا لاہ دے۔ جنہ دی توجہ ہو گئی ہے تہاڈی بڑی مہربانی، جنہ دی توجہ حالے تک نہیں تھی، میں انہاں بندے نال مخاطب تھی کہ اے شعر خاص طور دے انہاں کو سنانا چاہنا جلے حالے تک چپ کر کے بیٹھن تے سبحان اللہ نہیں بولی۔ میں تہاڈے سامنے تہاڈا بال بھی ہاں، تہاڈا بھرا بھی ہاں، لیکن جنہاں نبی دی غلامی دی گال آندیے ول نہ کوئی سید ڈٹھا ویندے نہ کوئی امتی ڈٹھا ویندے، ول ڈٹھا ویندے تے صرف دل دا عشق مصطفیٰ ڈٹھا ویندے۔ یہ واسطے پتہ نہیں ہوندہ شیخ سادی فرمینن کہ جنگل کو خالی نہ سمجھو، پتہ نہیں کتھا شیر ستا ہوئے، تے سارے استاد صاحبادیان بھی مجمع کو بھی خالی نہ سمجھو، پتہ نہیں اللہ دا پاک بندہ کتھا موجود ہوئے۔ میں خاص طور تے نیک بندے بزرگ بیٹھے ہوئے تہاڈی دعا عرشاں دے ویندی ہے، تہاڈی دعا دی خاطر میں شعر پہ پڑھنا توجہ فرمیسو۔ جیکو رب سائیں عرش دے کول سڈائے اوکو مدنی سائیں لجپا لاہ دن، جائیں ریت تتی تے چم ساڑ دیتا اوکو عاشق پاک بلا لاہ دن۔ جنہ دا دین دے لگے انہاں کلو پوچھ، جائیں 72 کوہین اندے کلو پوچھ، جے علی اکبر دیتے اندو کلو پوچھ، جے 6 مہینے دا علی اصغر ہتھاں وچ آ کے تیرا نال چٹوائے قبلہ اندے کلو پوچھ، جے سجدے وچ سر رکھ کے قبلہ سر دے اتے چھرے نال قبلہ دھڑ انج کیتے سر انج کیتے، اس حسین کلو پوچھ دین دی قدر کیا ہے، کیونکہ مزہ جو اہدی نماز وچ ہے، نہ سوز وچ ہے نہ ساز وچ ہے، حسین دسیاں رضا خدا دی، نہ ناز وچ ہے نہ نیاز وچ ہے۔ ہر بندے دی داد نہیں چاہیے جڑا حسینی ہوئے جندہ حسین نال تعلق ہوئے، صرف او بندہ سر چاہے میرے نال علاوے، کیونکہ مزہ جو اہدی نماز وچ ہے، نہ سوز وچ ہے نہ ساز وچ ہے، حسین دسیاں رضا خدا دی، نہ ناز وچ ہے نہ نیاز وچ ہے، سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری، سلام پھیرن تو بعد ناصر نماز ہوندی ہے سب دی پوری، حسین سجدے تو سر نچایا حسین اج بھی نماز وچ ہے، حسین سجدے تو سر نچایا حسین اج بھی نماز وچ ہے۔ اور میں آدھر اللہ کہ
کہ جنت ویکھ چکی ہے قبلہ جنت دے مالک حسن حسین ہیں جنت دے عورتاں دے سردار قبلہ حسین دی اماں ہے اور حوض کوثر دے کرسی علی بادشاہ دی ہو سی جے حوض کوثر پیونے جے جنت وچ داخل ہونے ول انہاں ہستیاں نال بنا کے رکھ صحیح پہ چلتے قبلہ کو چھوڑ دو ذرا اونچی آنکھوں چا سبحان اللہ میں پیادا قبلہ دنہ دا دین دے اوتے لگے جنہ دا دین دے اوتے خرچ تھے اساں بولیں دے تونی جو سالا کچھ لگا نہیں قبلہ جنہ دا دین دے اوتے لگے میں انہاں دی گال سناواں دوپہر دا ٹائم ہے سورج گرمی کھڑا وسیں دے زمین تپ کے قبلہ انگارہ بن چکی ہے ایک کالے رنگ دے ملنگ حبشی کو گھنن آکے ان دے جسم دے کپڑے لہائے گئن ان کو تتی ریت دے لٹایا گئے بھاری پتھر چاکے ان دے سینے دے اتے رکھا گئے قبلہ جلے چم سڑن لگی ہے ان دی زبان دے وچوں محمد محمد دی صدا بلند تھئیے چم سڑ گئے محمد محمد دی صدا بلند تھی دی رہیے قبلہ گوشت بھنیج گئے محمد محمد دی صدا نہیں رکی بغض دے وچ پہلے بھرا ہویا ہے امیہ اٹھے انہیں میخ چاہتی ہے ہتھوڑی چاہتی ہے آکے زبان چ میخ ٹھوکی سی اور زبان تا رکیے پر انگ انگ محمد محمد پیا پکریں دے قبلہ انہیں کوڑا چاہتے آکے کوڑا مارے جوان نے وقت محمد محمد پکارے انہیں وقت کوڑا مارے انہیں وقت محمد پکارے انہیں وقت کوڑا مارے انہیں وقت محمد پکارے میں دیتا کیڑا پتا ہے جڑا اس جملے تے نہیں بولیں گا قبلہ انہیں وقت کوڑا چاہتے انہیں وقت محمد پکارے تھک ہار کیا دے پتہ نہیں کیوں چھے مٹی دا بنائے میں مریندا تھک گیا تو محمد محمد بولے گا نہیں تھکا جوان اٹھے آنکھ وچ آنکھ پاتی سی آدھے وانا دا تے کو کیا خبر تے کو مریندے چاسا دیئے ساکو یار دا نا گھندے چاسا جتنا بول سکتے ہو چی آنکھو چا سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جڑا نبی دے عاشقاں دا ذکر سن کے اچھی بولے کل قیامت والے دی اس بندے کو بھی نبی دے عاشقاں میں جگہ نصیب فرماوے ذرا ایک دفعہ ذرا محبت نال اچھی آنکھو چا سبحان اللہ اور شعر سن سو قبلہ ساری محنت میں شعر واسطے کی دیئے جب کو رب سائیں عرش دے کول سدائے ان کو مدنی سائیں لجپالہ دن جائیں ریت تتی تے چم ساڑ دیتا ان کو عاشق پاک بلال دن جائیں ایک دند بدلے بطری کڑھا چھوڑی ان کو سب کرنی سائیں جتوال دن بزرگ توں پہ بولینن کیونکہ اویس کرنی دا واقعہ سنی بدن کہ جنہ جوان نہیں سنیا میں انہوں کو تھوڑی جی جھلک دینا چاہنا قبلہ میں ہوا نا تو میں پوچھا بھی فلاں بندے دا کیا حال ہے فلاں ملک دا کیا حال ہے تو اندے وچ کوئی وڈی گال نہیں تو کوئی علاقے دا نمبردار ہوئے سردار ہوئے او پوچھے بھی یارو پیر دا کیا حال ہے تو پیر دی بڑی شان بن دی ہے جرن کافلے آندے ہن نا کرن دے اندر تے کرن دے وچ اویس کرنی پوچھدا ہے سنو میرا نبی کیا پیا کریندا ہے میرا سونا کیا پیا کریندا ہے تے جدن کرن دے وچوں کافلے ونجن نا مدینے تے ول سونا مدینے والا انہاں کافلے والیاں کولوں پوچھدا ہے او میاں کتھوں آئے وے پادن سونا کرنی چوں آئے ہیں اچھا کرنی چوں جو آندے پے وے کرنے چ ایک بندہ رہندے جیندا نا اویس ہے جیندے ہاتھ دے اوتے برس دا نشان ہے ان کو جان دے وے او کافلے والے دن سونے ان کو تو اسا کملا سمجھ دے ہیں اسا تو کو گالا سمجھ دے ہیں اسا تو کو ہر وقت روندا ڈٹھے نیر بہندا ڈٹھے جیندی توجہ نہیں وہ بندہ بالکل نہ سنے اے نبی دا ذکر ہر بندہ سن ہی نہیں سکتا لیکن جڑے نبی دا امتی بیٹھے نبی دا کلمہ پڑھتے جے کو نبی دی شفاعت دی ضرورت ہے او بندہ میری آنکھ وچ آنکھ پہ سی جڑا نبی پوچھے نا او یا ویس کو جان دے وے ان دے ہاتھ دے برس دا نشان ہے لوگ کا دن سونے اساں کو گالا سمجھتے ہیں اساں کو کملا سمجھتے ہیں اساں کو ہر وقت روندا ڈٹھے نیر بہندا ڈٹھے نبی فرماوے نا لوگوں او دنیا داری دی وجہ کلو نہیں پیا روندا میں محمد دی یاری دی وجہ کلو پیا روندا جے کو رب سائیں عرش دے کول سدائے ان کو مدنی سائیں لجپالہ دن جائیں ریت تتیتے چم ساڑ دیتا ان کو عاشق پاک بلالہ دن جائیں ایک دند بدلے بطری کڑھا چھوڑی ان کو سب کرنی سائیں جتوالہ دن جیندے سر نیزے تے چڑھ قرآن ہے پڑھیا ان کو چن زہرہ تا اللہ اللہ دن جیندے سر نیزے تے چڑھ قرآن ہے پڑھیا
ان کو چند زہرا دا لا لاہ دن وقت انتہائی مختصر ہے میں صرف چند منٹ دی حاضری پیش کر کے ول میں اجازت چاہنا ایک دفعہ ذرا مل کے آکھو سبحان اللہ جڑے پچھلے حضرات بیٹھے ہوئے اگر تو حقو بھی ذوق آنا پہ ہوئے تو اچھی آکھو سبحان اللہ توجہ فرمے سو ہر بندے دا کوئی نہ کوئی دوست ہوندے ہر بندے دا کوئی نہ کوئی یار ہوندے ہر بندے دا کوئی نہ کوئی سجن ہوندے کوئی نہ کوئی ساتھی ہوندے تے سیانے بندے بیٹھے ہوئے تو ساتھ دے رہاں دے بھی بندہ اپنے یاراں تو پہچانا ویندے کہیں پوچھا یار فلاں کیسا ہے انہاں کہا یہ کیا اوکھی گال ہے ان دی محفل دیکھ گن ان دے دوست دیکھ گن اگر چنگیا نال بیندہ ہو سی تے چنگا ہو سی اگر بھیڑیا نال باندھا ہو سی تے بھیڑا ہو سی خدا دی قسم چنگیا دی تے کیا گال ہے چنگیا نال کتا کے بہ ونجے رب ان کو بھی چنگی بنا چھوڑے دے اور یاد رکھو میرے حسین کو مدینے دے اندر قرآن تو ود کے کوئی قیمتی تے پکیزہ ملیا ہی نہ جن دے نال حسین یاری لیندہ جن دے نال حسین دوستی کریندا جس سینہ محمد دے ہوتے قرآن نازل تھیندا رہا اس سینہ محمد دے ہوتے حسین پل کے جوان ہوندا رہا اور توجہ فرمے سو قرآن تے حسین دی بچپن دی جاری قرآن تے حسین دی بچپن دی دوستی ایک نہیں دوئے محمد دے سینے دے ہوتے جلوہ فرما ہے قرآن نے حسین کو لو پوچھا حسین تیرا میرا بچپن دا یارانہ ہے تیری میری بچپن دی دوستی ہے تیرا میرا بچپن دا اکٹھا ساتھ ہے اے دسا تو میرے نال دوستی کتھا تک نہیں بیسیں تو میرے نال ساتھ کتھا تک دیسیں اور حسین نے جڑا جواب دیتا حسین نے کہا قرآن تے کو خبر ہونی چاہیے میرے بابے جیاں کسے دا بابا لجپال نہیں میری ماں جہیں کسے دی ماں لجپال نہیں میرے نانے جیاں کسے دا نانا لجپال نہیں میں لجپالا دا بال ہاں جڑے لجپال ہوں دن او دوستیاں نبھا جان دن جڑے لجپال ہوں دن او وفاداریاں نبھا جان دن او بے وفا ہونن جڑے رستے میں چھوڑ وینن قرآن تے کو خبر ہونی چاہیے میں انج تیرے نال پیار کرے سا اتنا تیرے نال دوستی کرے سا دنیا تے کو داد دے سی آکسی حسین واہ یاری جو لئیے تیری یاری لاون دی چس آ گئی ہے قرآن نے کہا حسین ذرا دساتے صحیح نا تو میرے نال کتنی دوستی نہیں بھیسیں کتنی وفاداری نہیں بھیسیں کتنا تعلق نہیں بھیسیں اور حسین نے جڑا جواب دیتا حسین نے فرمایا قرآن میں اماں دی گود وچ ہوساں تیری تلاوت کرے ساں میں نانے دے مونڈیاں دے ہوساں تیری تلاوت کرے ساں میں قبلہ مکے وچ ہوساں تیری تلاوت کرے ساں میں مدینے وچ ہوساں تیری تلاوت کرے ساں میں سفر وچ ہوساں تیری تلاوت کرے ساں میں حضر وچ ہوساں تیری تلاوت کرے ساں میں نماز وچ ہوساں تیری تلاوت کرے ساں میں تراویح وچ ہوساں تیری تلاوت کرے ساں میں بھوکا ہوساں تیری تلاوت کرے ساں میں پیاسا ہوساں تیری تلاوت کرے ساں میرا اکبر شہید ہوسی میں تیری تلاوت کرے ساں میرا اصغر شہید ہو سی میں تیری تلاوت کرے ساں میرا اونا محمد زبا ہو سی میں تیری تلاوت کرے ساں میرے عباس تے بازو کٹوے سن میں تیری تلاوت کرے ساں میرا تریدی پانی بند ہو سی میں تیری تلاوت کرے ساں میرا دھڑ کربلا دی خاک دے ہو سی سر نیزے دی نوک دے ہو سی اتوی یاسین والقرآن الحکیم دیا آوازہ پیان دیا ہو سی نبی دا نورے علی دا چینے تے کھیر زہرا دا پیندہ رہ گئے بہشتہ وچو پنگھوڑا آیا حسین جینتے جھلیندہ رہ گئے توجہ فرمے سو گال مکمل کرا قبلہ ہون قرآن نے پوچھا قرآن کلو حسین نے پوچھا قرآن میں تو تیرے نال توڑ تک نہیں بھیساں ہون ذرا تو دسا تو میرے نال کتنی یاری نہیں بھیسیں تو میرے نال کتنا تعلق نہیں بھیسیں اے یاد رکھو علماء کلو تو سن دے آندے وے جو حسین نے قرآن پڑھا حسین نے قرآن پڑھا میں علماء کو معافی مانگ کے میں ولیاں دی جماعت دا عقیدہ بیان پہ کرنا میں انہاں لوگاں دا عقیدہ بیان پہ کرنا جڑے ٹاپ کلاس دے لوگ ہیں جی میں داتا علی حجویری جی میں بابا فرید جی میں پیر مہر علی شاہ میں عام لوگاں دی گال نہیں پیا کرنا میں ولیاں دی گال پیا کرنا جو انہاں دا عقیدہ کیا ہے جب قبلہ توجہ فرمے سو جنرل حسین نے پوچھا قرآن تو دسا تو میرے نال کتھا تک تعلق نہیں بھیسے تو میرے نال کتھا تک جاری نہیں بھیسے کتھا تک وفاداری نہیں بھیسے اور قرآن نے جڑا جواب دیتا آدھے حسین
اماں دی گود وچ تو میری تلاوت کریں، نانے دے مونڈیاں دے تو میری تلاوت کریں، مکے دے اندر تو میری تلاوت کریں، مدینے دے اندر تو میری تلاوت کریں، سفر دے اندر تو میری تلاوت کریں، حضر وچ تو میری تلاوت کریں، ترے دین دا پیاسا تو میری تلاوت کریں، اکبر دے کے تو پڑھیں، اصغر دے کے تو پڑھیں، اولا محمد دے کے تو پڑھیں، عباس تے بازو کٹا کے تو قرآن پڑھیں۔ اے حسین جدہ تیرا دھڑ علیحدہ تھی سی، سر نیزے دی نوک دے چڑھ سی، ول تو چپ تھی ونجے میں رب دا قرآن تیرے سر دی آپ تلاوت کرے سا، میں رب دا قرآن تیرے سر دی آپ تلاوت کرے سا۔ نبی دا نورے علی دا چینے کھیر زہرا دا پیندہ رہ گے، بہشتہ وچو پنگھوڑا آیا حسین جیتے جلیندہ رہ گے، اجنوی ناداں پوچھ دے ودے ہن حسین کیا ہے، حسین کیا ہے، میں تے کو دساواں حسین اللہ دا او قرآن ہے جڑا نیزے تے چڑھ کے پڑھیندہ رہ گئے۔ آج کچھ لوگ آدن بھئی قرآن پڑھو تے ذکر حسین نہ کرو، رام اور رمان دیا نا بھی ذکر حسین کر کے کیا کرنے، قرآن پڑھو ذکر حسین نہ کرو۔ اہل سنت دا عقیدہ ہے قرآن بھی پڑھو ذکر حسین بھی کرو۔ میں تا قبلہ تک قرآن پڑھ کے بخشنے تے اپنے بابے کو پڑھ کے بخش، قرآن پڑھ کے بخشنے تے اپنی ماں کو قرآن پڑھ کے بخش، اوے قرآن پڑھ کے بخشنے تے اپنے وڈیریا کو قرآن پڑھ کے بخش، اوے اس حسین کو تو کیا قرآن پڑھ کے بخشے سے جڑا نیزے دی نوک دے خود قرآن دی تلاوت پہ سنیں گے۔ ماضی کی گردشوں میں کھو گیا کہیں یزید، ماضی کی گردشوں میں کھو گیا کہیں یزید، مسلم کے دل پہ آج بھی ہے حکومت حسین کی۔ ایک آخری بات کر کے واپسی دی والی اجازت چاہنا، قبلہ جنن نبی دی بیٹی، نبی دی نواسی علی دی بیٹی فاطمہ الزہرا دے دل دا ٹکرا جناب زینب سلام اللہ علیہا ایک کربلا دا سارا سفر، شام دا سفر کر کے مدینے واپس ہے نا تے آکے میری سین نے قبلہ ہر ایک دے قبران دے حاضری دیتی ہے، بھرا حسن دی قبر تے گئیے سلام کیتے بولی نہیں، سورے عبداللہ دی قبر تے گئیے سلام کیتے بولی نہیں، سہیلیاں کو ملیے سلام کیتے بولی نہیں، لیکن جنن اپنی اماں زہرا دی قبر تے آئیے اتکن سین نے ایک جملہ علیہ کائنات ہلا کے رکھ دیتی ہے، عرض کریں دی اماں میں گال کوئی ہزار نہیں کرنی، گال ہکا ہی کرنی ہے، اماں میں گئی ہمیں کربلا اج 2 سال بعد واپس آئیاں، کچھ چیزاں تیرے بابے محمد دیں گھن گئی ہم، کچھ چیزاں اپنے بابے علی دیں گھن گئی ہم، اماں تیرے بابے محمد دا قرآن گھن گئی ہم، اپنے بابے علی دا حسین گھن گئی ہم، تیرے بابے محمد دا کلمہ گھن گئی ہم، اپنے بابے علی دا علی اصغر گھن گئی ہم، تیرے بابے محمد دا روزہ گھن گئی ہم، اپنے بابے علی دا عباس گھن گئی ہم، تیرے بابے دا قبلہ شریعت گھن گئی ہم، اپنے بابے دا خاندان گھن گئی ہم، اج میں 2 سال بعد واپس آئیاں، آکھنا اے چاہنیاں اپنے بابے علی دی ہر شے لوٹا کے آئیاں، تیرے بابے محمد دی ہر شے بچا کے واپس پہ آئیاں۔ اماں میرے بابے دے حسین کو کفن نہیں ملا، لیکن ہن قیامت تک کہیں یزیدی دی جرت نہیں جو قرآن دا غلیف کو ہاتھ لا کے دکھاوے، اماں میرے علی اصغر کو پانی نہیں ملا، لیکن ہن قیامت تک خدا دے دین دے پرچم کو بھی بلند کر رہیاں، نبی دی رسالت دے پرچم کو بھی بلند کر کے پیانیاں۔ اماں دی قبر دے حاضری دیون دے بعد سیدہ زینب اپنے نانے محمد دے روزے تے گئیے، تے جلے روزے تے گئیے ون کے عرض کریں دیئے نانا ہون میں دساواں جو تیری امت نے تیرے حسین نل کیا کیتے، اماں میں دساواں نانا میں دساواں جس حسین کو تو زبانہ چسویں دا ہمیں آج پیاسا پانی دے واسطے کیویں تڑپ دا رہے، نانا میں دساواں جو حسین دے اتے گھوڑے کیویں دوڑیں، اے گال کر کے سیدہ زینب نے ایک تھیلا کھولے، اس تھیلے وچ او قمیض ہے جڑی حسین نے کربلا دے اندر زیب تن کیتی ہوئی ہے، اس قمیض دے ایک نہیں 2 نہیں سینکڑے دی تعداد دے اندر تیراں تے تلواراں دے زخم ہن، قبلہ جرن او قمیض چاہ کے سیدہ زینب نے حضور دی قبر تے رکھیے، روایات وچ ملدے حضور دی قبر ہلن لگ پئیے، حضور دا روزہ حرکت وچ آ گئے، سیدہ زینب نے حضور دی قبر دے ہاتھ رکھ کے فرمائے نانا
میں کربلا دے وچ نہیں رنی، میں بازاراں دے وچ نہیں رنی، میں دربار یزید وچ نہیں رنی۔ نانا اج تساں حسین دی قمیض دیکھ کے تہاڈے کولوں برداشت نہیں تھیا، تہاڈی قبر ہلن لگ پئی ہے۔ نانا میری اکھاں دے سامنے میرے بھرا دے اوتے گھوڑے دوڑدے رہن، تیراں نال جسم چھلنی تھے، میں ہے دھاڑ نہیں کیتی، ہے پٹ نہیں کیتی، میں منہ چوں کوئی غلط جملہ نہیں ہلایا۔ نانا جرن میرا حسین ذبح ہوندا رہی ہے، میں تیرا قرآن پڑھتی رہی ہاں یا تیری دین دے مطابق صبر کریں دی رہ گئی ہے۔ دعا ہے کہ اللہ رب العزت میری حاضری اپنی بارگاہ وچ قبول فرماوے اور میرے ٹوٹے پھوٹے کلمات اللہ رب العزت اپنی بارگاہ وچ قبول فرما کے انہاں دا ثواب چاچا خدا بخش صاحب کلہوڑا انہاں دی گھر والی محترمہ دی روح کو اصال کرنے ہیں، اللہ کریم انہاں دی بخشش فرماوے، اور جتنے قرب و جوار دے اندر قبرستان ایک مسلمان مدفن ہیں اللہ رب العزت سب کو غریق رحمت فرماوے، آمین بجاہ النبی۔